عرص مبارک ہے حضور کا خاندان حضرت قبلہ سید محمد ابراہیم شاہ سے رحمت اللہ تعالیٰ علیہ کی بارگاہ اقدس میں نظرانہ عقیدت پیش کرنا تو سبھی اکٹھے میرے نظرانہ عقیدت پیش کرو ایک دفعہ ذوق کا نعرہ سنا ہوا نعرہ تکبیر وقت مہربانی ذوق کا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری دربار عالیہ حضرت حسوالہ سین دربار عالیہ حضرت پیر ابراہیم شاہ سین اللہ کو ذوق کو سلامت رکھے زیر ویلے دے بیٹھے ہو درود پاک پڑھتے بیٹھے سو اور میں عاجز دی آگے دے زبان کو مٹھا تے کرو درود پاک پڑھو ماں سارے آگے اللہ جا رحمت ہے حسوال سید کھرتے بھوگنا تو سبحان اللہ نبی اللہ جا رحمت ہے حسوال سید کھرتے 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 شاہ ابراہیم پیارے سادات دے کرتے اللہ جا رحمت ہے حسوال سید کھرتے اللہ جا رحمت ہے حسوال سید کھرتے شاہ ابراہیم پیارے سادات دے فکرتے اللہ جا رحمت ہے حسوال سید کھرتے اوصیف کا نسانہ اولاد مصطفیٰ دے
واسطے دعا فقیراں دعا پنڈکنا نکنا کچھ آمین محبت نال چاہ کو آمین سونے علی دباغے نہ کوئی زالے آگے کہیں برد کہیں شجر تے شالا نکالے آگے شایا نبی دا ہوئے ہر گل تے ہر سمر تے سایہ نبی دا ہوئے سایہ نبی دا ہوئے ہر گل تے ہر سمر تے شاہ ابراہیم پیارے سعادت تے فقر تے اللہ جرم پائے اسوال سید کرتے وعد سے نکل کر دل آدھا کرتا آمین آپ کو بیٹے ذرا صرف کو تھوڑا دو زبان دینا آپ کو آمین اللہ جرم پائے سعادت تے فقر تے عرب آباد راوے دربار تا قیامت یا رب آباد راوے دربار تا قیامت شاہ حسن عنایت باقر صدا سلامت ثانی نہ دسدا کوئی سیدان راہی دہر تے ثانی نہ دسدا کوئی سیدان راہی دہر تے ثانی نہ دسدا کوئی سیدان دا دہر تے اللہ جانتا ہے اسرار سید کرتے اللہ جانتا ہے سعادت دل کرتے اجبال پیر کامل سنگھڑ دا بادشاہ سلامت رکھے میں اپنے حقیقت ہے بھول دا آخر شیر آخر بھول پیش کرنا میرا ذوق ہوئے دا آمین محبت نال آمین آپ کو اچھی بات نال لجبال پیر کامل سنگھڑ دا بادشاہ مظلوم کربلا دا صدقہ سے لطف فرما بھلیاں لا جا بھلیاں لا جا آگئے نظامی درتے بھلیاں لا جا آگئے نظامی درتے اللہ